بہترین ساونڈ سسٹم ماشاءاللہ پوری دنیا دے اندر ماں باپ دی شان نو لے کے چل رہا ہے اور ماں باپ دی شان نو بیان کر رہا ہے پوری دنیا دے اندر، دور دور ممالک دے اندر، یونان اور لندن اور جتنے بھی باہر دے ممالک نے، سب دے اندر نوجوان بہ کے ماں دی شان باپ دی شان نو سن رہے نے۔ اللہ پاک کے دعائے اللہ میرے بھائی جاوید صاحب اور جتنے انہاں دے رفقا بھائی دوسرے نے، میں سب دے نامہ تو واقف نہیں، اللہ سب دے کاروبار چ برکت عطا فرمائے۔ بہت اچھا ساؤنڈ چلاندے نے اور جڑا مشن لے کے ٹرے نے، اللہ انہاں نو ساری زندگی اس مشن تے رہن دی توفیق عطا فرمائے اور لوکاں تک ماں باپ دی شان نو بیان کرن دے وسیلہ دے نال اگر کسی نوجوان تے عمل ہو گیا، کوئی نوجوان راہ راست تے آ گیا، اللہ اس نیک دا صدقہ میرے بھائی جاوید دی والدہ دی کامل بخشش فرمائے، اللہ رحمت فرمائے۔ وما علینا الا البلاغ۔